مولا علی نماز پڑھ رہے تو انہیں یاد ہے نا آپ دی پنڈلی مبارک تیر لگ گیا لوگ شور مچا رہے تیر بج گیا جی مولا علی نو تیر لگ گیا مگر آپ نے جدو سلام پھیرے نا فرمایا بیٹا میری پنڈلی درد ہو رہا کی وجہ عرض کی تھی بابا جی کچھ نہیں ہوا تسی نماز پڑھو مولا علی پھر نماز پڑھن لگ پہ سلام پھیرے تھے امام حسن نے فرمایا بیٹا وہ پنڈلی چھ درد کیوں ہو رہا سی عرض کی تھی حضور جدو تسی پہلے نماز پڑھے سو تے تیر لگ گیا سی مولا علی نے فرمایا تے ہون عرض کی تھی حضور جدو دوسری باری پڑھ رہے سو تے میں کٹ دیتا سی مولا علی نے فرمایا میں اپنے رب نہ گلہ پیا کر دے ساں نہ تیر وجن دا پتہ ہے نہ نکلن دا پتہ ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز پڑھیے صلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے فرمایا یا ایوہ الناس پوری روح انسانیت نے خطاب فرمایا اے لوگو اعبدو ربکم الذی خلقکم عبادت کرو اس رب دی جنہیں توہنو تخلیق کیتا جنہیں توہنو پیدا کیتا والذین من قبلکم فرمایا جنہیں توہاڑے وڈے انہوں بھی پیدا کیتا توہاڑے تو پہلے ان والے انہوں بھی پیدا کیتا الذی خلقکم والذین من قبلکم اور عبادت میری اس واسطے کرو کہ لعلکم تتقون فرمایا تاکہ تسی متقی ہو جو پرہیزگار ہو جو اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے مطلق عبادت کا ذکر فرمایا ارشاد فرمایا اے انسانوں میری عبادت کرو لوگاں نے پتھرانوں بھی اپنا معبود بنایا لوگاں ستارے نو اپنا معبود سمجھ لیا سورج چمکیا تے لوگاں سمجھا اے معبود رات نو چند چمکیا تے لوگاں انہوں معبود بنا لیا لوگاں نے فرعون تے نمرود ورگے اپنے ورگے انسانہ دی پوجا بھی کی تھی مگر رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ اعبدوا ربکم الذی خلقکم فرمایا عبادت اس رب دی کرو جنہیں توہانو تخلیق کیتا
اللہ نے فرمایا کہ میرا حق ہے کہ میری عبادت کی جائے، یہ ادا حق ہے۔ اس واسطے اللہ نے عبادت نو فرائض نو اپنے حقوق وچ رکھیا، فرمایا میری عبادت کرو۔ گرامی قدر حضرات، لوگاں نے معبوداں نے باطلہ دی عبادت کی تھی پر سکون نہیں ملیا، قلب نو سکون دی دولت نہ میسر آئی۔ خالق کائنات نے ارشاد فرمایا کہ اگر تو اپنے قلب دا سکون چاہنا انسان تے پھر میری عبادت کر۔ ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار بے شک اللہ دا ذکر یہ جڑا دلاں دا اطمینان تے سکون ہے۔ لوگاں نے معبوداں نے باطلہ دی عبادت کی تے تذلیل ملی، ذلت ملی، رسوائی ملی، پر خالق نے فرمایا جے تو عزت چاہنا ہے تو پھر میرے سامنے جھک جا، میری بارگاہ چ نیواں ہو جا۔ فرمایا الذی خلقکم والذین من قبلکم، اس رب دے سامنے جھک جنہیں تینوں تخلیق کیتا ہے۔ فرمایا تینوں پیدا کیتا، تیرے تو آن والے پہلے نو بھی میں پیدا کیتا، اور ارشاد فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا میں انسان تے جنات نو اس واسطے تخلیق کیتا کہ تاکہ وہ میری عبادت کریں۔ ہن آ جڑا عبادت دا لفظ ہے کہ اللہ فرما رہے اعبدوا ربکم الذی خلقکم، کدھر فرمایا الا لیعبدون، اس واسطے پیدا کیتا کہ صرف میری ہی عبادت کرو۔ انسان اپنی تعریف سن کے خوش ہوندا ہے، سچی کرو یا جھوٹی کرو، انسان بڑا خوش ہوندا ہے کہ میری تعریف کیتی گئی، او دے لباس دی، او دے کردار دی، او دی آواز دی، او دے حسن دی، او دی کوٹھی کار دی تعریف دولت دی کریے، انسان بڑا خوش ہوندا ہے۔ اللہ بھی قرآن مجید دی پہلی آیت ہے کہ فرماندا الحمدللہ رب العالمین، حمدہ ساریاں او دے واسطے جڑا عالمین دا رب ہے۔ اے دا مطلب ہے رب بھی تعریف سن کے خوش ہو رہے ہیں، اللہ بھی چاہندہ میری تعریف کیتی جائے، حالانکہ وہ ساڑی تعریف دا محتاج نہیں، وہ تو ہے ہی رب العالمین، ان کو رب مننے وہ پھر بھی رب ہے، کوئی نہ مننے وہ پھر بھی رب ہے۔ اللہ نے عبادت نو اپنے کھاتے چ رکھیا، فرمایا عبادت صرف میری کر، کیونکہ میں تینوں تخلیق کیتا، میں تینوں پیدا کیتا ہے، اور رب انسانہ تو تقاضا کر رہی ہے کہ میری عبادت کرو۔ ہر مذہب نے جڑے آسمانی مذاہب نے انہاں چ عبادت دا اللہ رب العزت نے مرکز تے رکھیا کہ عبادت کرنی ہے، مگر طریقے مختلف عطا کیتے۔ ہر آسمانی مذہب دے اندر عبادت موجود ہے، عبادت دا طریقہ سارے دا علیحدہ علیحدہ ہے، مگر جدو بانی اسلام رسول کریم علیہ السلام دی باری آئی، سرور کائنات نے عبادت دا اتنا سونا جا طریقہ عطا فرمایا کہ اے انسان دی جڑی پیشانی ہے نا، اے انسان دے جسم دا سارے تو بلند مقام ہے۔ انسان دی پیشانی اتنی معزز جگہ ہے کہ 2 4 5 میٹر کپڑا لے کے تے اپنے سر دے تے پگڑی بن لئیے، تے لوگ کہندے نے اے جڑی پگڑی تے کپڑا میرے سر نہ لگے نا، اے میری عزت ہے، اے پگڑی میری عزت ہے۔ یعنی انسان دی پیشانی اتنا معزز مقام ہے کہ تے کپڑا لگ جائے تو کپڑا بھی عزت والا ہو جاتا ہے۔ لوگ کہندے نے کہ پگڑی نو سر تے رکھن والے کپڑے نو نیمی جگہ نہ رکھو، پیران چ نہ رکھو، اے میرے ابو جی دی پگڑی ہے، اے میرے دادا جی دی پگڑی ہے، اے میرے والد صاحب دی پگڑی ہے، اے میرے مرشد دی پگڑی ہے، ادب کرنا ہے۔ تو انسان دا جڑا سب تو بلند مقام ہے تے جڑا عزت والی جائے نا، اللہ فرماتا بندے جدو تو عزت والی جگہ میرے واسطے زمین تے رکھ دینا نا، تے اس ویلے زمین تے پیشانی رکھ جدو تو کہنا نا سبحان ربی العالی، پاک میرا رب۔ اللہ فرماتا جدو تو اپنے آپ نو میرے سامنے تذلیل کر کے تے نیواں کر کے تے جھک جانا ہے، اصل تیری بلندی دا مقام وہ ہوندا ہے، تیری بلندی اتھو شروع ہوندی جدو تو اپنے رب دے سامنے جھک جانا ہے، نیواں ہو جانا ہے، ذلیل ہو جانا ہے نا۔ اللہ فرماتا ہون میں تینوں ذلیل نہیں ہون دینا۔ تسی غور کر کے دیکھ لو، داتا صاحب چلے جاؤ، تسی بابا فرید دے دربار تے چلے جاؤ، چورہ شریف چلے جاؤ، علی پور سیدہ شریف چلے جاؤ، امام علی الحق دی بارگاہ چلے جاؤ، حضرت بابا جی ملک شاہ صاحب علی، یعنی کسے مزار تے جاؤ، کچھ لوگ نے جڑے زندے بھی مردے نے تے کچھ مردے بھی زندہ نے، کئی ٹور دے پھر دے زمین تے کھاندے پیندے مگر اندروں مردہ نے۔
پر او جڑے مزارات نے جنہ دا لوگ اج بھی ادب کر دینے احترام کر دینے اتھے لوگ ٹوڑ دے پھر دے بس دور و سلام کر کے گزر دے کی وجہ ہے او دی وجہ ہے بھی کہ انہوں نے اپنی اپنے اللہ دی بارگاہ چ اپنوں اتنا نیواں کر لیا اتنا جھکا لیا کہ او دا اصول من تواضع للہ فقد رفعہ اللہ جیڑا اللہ دی بارگاہ چ جنہ نیواں ہو جائے رب انہوں ہی اچھا کر دیندا ہے میں رات بھی ایک تقریر چ کہہ رہا کہ آسان کر کے سمجھاون واسطے ایک اصول ہے کہ بندے نے مکان بنانا ہوئے نا تو انہوں پرانا مکان ٹھانا پہنڈے بھائی جب تک پرانا ڈھاوے گا نا تو نواں کیوں میں بنے گا ادھا مطلب ہے جب نواں بنانا ہے تو پرانے نو مٹانا پوے گا ٹھانا پوے گا جڑے تیرے وجود دا مکان ہے نا تسی بولے ہی نہیں سبحان اللہ میں ہونے شعر پڑھیا تو تساں بال سبحان اللہ کر دینی ہے لال میں جڑی پتے دی گل سمجھانا چاہ رہا وقت تھوڑے دے اندر اے مٹی دا وجود ہے اے جڑے تسی بیٹھے ہو میں تے بیٹھے ہیں چلو اللہ دا گھر مکان مٹی دے بندا ہے پاویں سیمنٹ دی شکل چوے کسے مٹی دے بندا ہے انسان بھی مٹی دا بنے ادا مطلب ایک او مٹی دا مکان ہے جڑا تو بنایا ایک مٹی دا مکان ہے جڑا رب نے بنایا مکان جدو نواں بنانا ہوئے پرانے نو ٹانا پہندا ہے انسان جدو اپنے رب واسطے اس مٹی دے مکان نو ٹا دیندے نا فنا کر دیندے او دے بعد اللہ نو پھر بقا عطا کردا رب پھر او دا نواں مکان بنادا ہے پر او تو جدو انسان اس پرانے مکان نو اپنے رب واسطے ڈھا دیندے اللہ فرماندا تو اپنے آپ نو میری ذات واسطے فنا کر دے مٹی چ رول دے تو نیواں ہو جا من تواضع للہ جڑا اللہ واسطے نیواں ہو جائے تواضع اختیار کر جائے جڑا نیواں ہو جائے فنا ہو جائے فقد رفعہ اللہ اللہ نو رفعت بلندی عطا فرما دے دے اج انسان تکبر غرور حسد غیبت لالچ جھوٹ دیاں بیماریاں چو پھس گیا جھوٹی انا وچ انسان اپنے آپ نو ڈھانا ہی نہیں چاہتا انسان کہندا اگر میں ٹہ گیا تو میری ذلت بڑی ہے پر جے سچی پوچھے تے ٹہن وچ عزت ہے اور ڈھا دے میں تے تیری عزت بن جائے تو رفع اللہ تیرے رب دا وعدہ میں تینوں بلندی عطا کر دے گا تو میری ملت نوجوانوں او جڑا عبادت دا اسلام نے تصور پیش کیتا ادھچ کی کیتا کہ اللہ دی بارگاہ چ نیواں ہو اپنی پیشانی زمین تے رکھ جھک جا جنہ نیواں ہوے گا رب تینوں اونہ اونچا کر دے گا او ویکھ لو جا کے میاں صاحب فرماتے نے اچے ٹبے شیراں ملے اے جننے مزارات نے ویکھ لو سارے اچیاں جگہ تے بنے میاں صاحب فرماتے نے اچے ٹبے شیراں ملے او لوگ جڑے اللہ دی بارگاہ چ جنہ جھک گئے رب نے انہوں دنیا تو جان تو بعد بھی اونچا کر دیتا پڑھاں قرآن تسی تھوڑا اونچا بولو میں رات بھی 2 تقریرہ کی تھی ہن بھی تواڈے کول آ گیا ہن میں جے 3 بجے ڈسکے پہنچنا ہے اتھے بھی ختم شریف ہے تو بڑا ضروری ہے اتھے پہنچنا ہے رات پھر حافظ آباد ہے تواڈی سبحان اللہ جڑی جمعے دی ہوندی ہے میری پچھلے پورے ہفتے دی تھکاوٹ اتار دیندی ہے زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون حضرت پیر باؤ نے دا ترجمہ جو فرمایا آپ رجا فرماتے نے راتی نیند نیا آوے دن بات حیرانی کر عبادت کچھ حاصل تھی اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت
کچھ حاصل تھی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع ہو گئی ہے جوانی عارف دی گلے عارف جانے کی جانے لفظانی میں قربان جنا ملیا پیر جلانی اعبدوا ربکم الذی خلقکم اللہ وہ قرآن چرنگ کی پیش فرماندہ اللہ فرماندہ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ اللہ فرماندہ اپنے رب دی انج عبادت کر کے تینوں یقین ہو جائے بھائی عبادت انج کر تینوں یقین ہو جائے ہون عبادت یقین دا کی تعلق علماء نے فرمایا یقین دا معنی موت ہے اللہ فرماندہ انج میری عبادت کر کے تینوں میری عبادت کی موت آ جائے پر بعض علماء فرماندے نہیں یقین دا معنی یقین ہے اللہ فرماندہ انج عبادت کر تینوں یقین ہو جائے یا اللہ کیڑی گل دا یقین آؤ تو انہوں اتھے حدیث پاک مٹھی جی سناوا میں نبی نے فرمایا ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک فرمایا اپنے رب دی اس نیت اس خیال نہ عبادت کر کے میں جدی عبادت پیا کرنا او دی زیارت بھی پیا کرنا اس یقین علی عبادت کر میں اپنے رب دے سامنے کھڑا میں اپنے رب دا زیارت کر رہا میں اپنے رب نو ویخ کے عبادت کر رہا صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جی یہ یقین پختہ نہ ہوئے کہ میں رب نو پیا ویخنا فرمایا فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ فرمایا جی یہ تخیل پورا نہ ہوئے کہ میں رب نو پیا ویخنا پھر سوچ لیا کر میں نہیں پیا ویخدا تے او تے پیا ویخدا نا اس یقین علی عبادت کر وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ انسان دا دی بارگاہ چ جھک جانا یہ انسان دی بلندی ہے اج ہر نوجوان چاہتا ہے میں کامیاب ہو جاواں میں کوٹھی بنا لاں پھر کامیاباں کار لے لاواں پھر کامیاباں اچھا بینک بیلنس ہوئے میں پھر کامیاباں انسان دا تصور کامیابی دا ایوے کوٹھی کار بزنس بینک بیلنس اچھی زندگی ایک کامیابی دا معیار ہے مگر رب نے قرآن وچ کامیابی دا معیار کے دیتا ہے ارشاد فرمایا کہ اگر تو چاہنا تو کامیاب ہو جائے تو فلاح پا جائے کامیابی صرف دنیا دی نہیں آخرت دی بھی اے کہ فرمایا اگر تو کامیاب چاہنا ہے اگر تو فلاح چاہنا ہے تو اے بیکھو اے تھوڑی دیر بعد ہن اذان پڑھی جانی ہے کہ او دے چکر جملہ پڑھے جانا ہے کہ مصرع پڑھے جانا ہے ایا علی الفلاح آؤ کامیابی وال اے 5 وقت اذان ہے تینوں ہر اذان چ 2 واری کیا جاندا حیا علی الفلاح آجو کامیابی والی تے جے تسی کامیابی ہی چاہندے ہو تے تینوں تے 5 ویلے کامیابی وال بلایا جا رہا ہے کہ آجا جے کامیاب ہونا ہی تے آجا اللہ دی بارگاہ چ آجا اسی عبادت کر بھی لئیے تے اس جذبے نہ کرنے ہیں کہ چلو فرض پورا ہو جائے اسے قیامت نو اللہ دی بارگاہ چ جواب دینا ہوئے میں جھک جاواں میں 5 وقت دی نماز پڑھ لواں اس نیت نہ کی تھی کہ میں اپنا فرض پورا کر لواں پر جڑے اللہ والے عبادت کر دینا وہ پتہ کس نیت نہ کر دے ویسے تے ساڑھے عمل نے جو گے نہیں ایک اللہ دے ولی نے حضرت خواجہ عثمان خیر پوری رحمت اللہ علیہ انہاں دی کریانے دی دکان سی لوگ انہوں کھوٹے سکے دے کے نا تے سودا خرید کے لے جاندے سن کھوٹے سکے تو مرادے ہو دی سی کہ اجے میں نوٹ پرانا ہو جائے تے دکاندار نو دیئے نا تو کہندہ نہیں جی انہوں چینج کرو کوئی ہور دیو یہ پرانا زیادہ ہو گیا
ہے نوٹ ہے بھی اصلی پر پرانا ہو گیا انجی پرانے زمانے چ جڑے چاندی تے سکے دے ہوندے سن سونے دے او جڑا پرانا ہو جاندا سی نا زیادہ گھس جاندا سی تے دکانداروں نہیں سن لیندے او کہندے سن جی پرانا ہے کوئی ہور دیو تب چیز اونوں کھوٹا سکہ کہندے سن اور بعض دفعہ اصل دے وچ نقل ملا کے یعنی چاندی دے وچ تھوڑا سلور ملا کے نا تے اونوں بنا لیندے سن تے او تھوڑی چاندی اصلی تے کچھ نقلی اونوں کھوٹا سکہ کہیا جاندا سی او کھوٹے سکے دے کے نا لوگ انہاں نوں تے سودا خرید جاندے سن کسی دن ایک دن عرض کی تھی حضور تو آنی نظر کمزور ہے فرمایا نہیں آجو میاں صاحب اکھیا نہیں میرے والوے کھو عرض کی تھی حضور لوگ تو آنو کھوٹے سکے دے کے نا تے اصلی مال خرید کے لے جاندے اصلی مال خرید کے لے جاندے آپ نے فرمایا میں نو پتہ ہے آکھیا کھوٹے سکے لے کے اصلی مال کیوں بیچ دیو فرمایا میں اس واسطے بندیاں دے کھوٹے سکے لے لینا کہ قیامت نو رب نو کماں گا میں تیرے بندیاں دے کھوٹے سکے لیندہ رہا آج تو بھی میرے کھوٹے عمال قبول فرما لے چل کھوٹے ہی صحیح پیش کرن جو گے ہوں گے نا کہ چل اصلی نہیں نقلی صحیح نقل مار کے ہی آگے تو ساڑھے عمال اس قابل نہیں کہ وہ دی بارگش پیش کیتے جامان کھوٹے بھی نہیں نقلی بھی نہیں پر جڑے اللہ والے نے نا وہ اپنے رب دی عبادت انج کر دینے کہ جی میں تصور اور تخیل چ اپنے رب دی بارگاہ چ کھڑے ہیں اللہ دی بارگاہ چ کھڑے ہیں مولا علی نماز پڑھ رہے تو انہیں یاد ہے نا آپ دی پنڈلی مبارک چ تیر لگ گیا لوگ شور مچا رہے تیر بج گیا جی مولا علی نو تیر لگ گیا مگر آپ نے جب سلام پھیرے نا تے فرمایا بیٹا میری پنڈلی چ درد ہو رہا کی وجہ عرض کی تھی بابا جی کچھ نہیں ہوا تسی نماز پڑھو مولا علی پھر نماز پڑھن لگ پہ سلام پھیرے تے امام حسن نے فرمایا بیٹا وہ پنڈلی چ درد کیوں ہو رہا سی عرض کی تھی حضور جدو تسی پہلے نماز پڑھے سو تے تیر لگ گیا سی مولا علی نے فرمایا تے ہون عرض کی تھی حضور جدو دوسری باری پڑھے سو تے میں کٹ دیتا سی مولا علی نے فرمایا میں اپنے رب نہ گلاں پہ کر دے ساں نہ تیر وجن دا پتہ ہے نہ نکلن دا پتہ ہے آئی اللہ والے دی عبادت دا معیار آئی اللہ والے دی عبادت دا معیار وعبد ربک حتی یأتیک الیقین امام زین العابدین نماز پڑھے تھے گھر نو اگ لگ گئی لوگ شور مچا رہے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ او اللہ دے رسول دے بیٹے اللہ دے رسول دے بیٹے پر آپ نماز پڑھی جا رہے جدو سلام پھیرے تھے ویکھے ساری چھت جلی آپ نے فرمایا اے مکانوں کی ہویا عرض کی تھی حضور اگ لگئی اساں بڑا شور مچایا تو سنے ہی نہیں سنو علی دے پوترے دا جواب آپ نے ارشاد فرمایا جدو تسی اے اگ پہ بجان دے سو میں دوزخ دی اگ پہ بجان دا سا آسی اللہ والے دی عبادت دا معیار وعبد ربک حتی یأتیک الیقین فرمایا اس یقین نال عبادت کر کے میں اپنے رب دی دید پہ کروں انسان جدو اس مرتبے تے پہنچ دے نا پھر عابدات معبود دا تعلق اتنا مضبوط ہو جاندہ ہے کہ اس حالت کھلو کے پھر او جو سوچ لوے نا صرف سوچ ہی لوے اللہ بھی پورا کر دے پھر انہوں منگن دی لوڑ نہیں پہنی انہوں گڑ گڑامن دی لوڑ نہیں پہنی انہوں رون دی لوڑ نہیں پہنی انہوں پڑیاں راتاں جا کے پھر سجدیاں چھے دعاواں دی ضرورت نہیں پہنی اس صرف سوچ لوے تے اللہ دی سوچ انہوں پورا فرما دے کیونکہ او دا اپنے مالک نہ قرب تے تعلق اتنا مضبوط ہو جاندے ایم این اے دے نال یا ایم پی اے نال یا توڑے سیالکوٹ دے ڈی سی نال تعلق ہوئے تے بندے نو مان ہوندہ نا کہ میں جو کہنا انہیں کر دینا ایدہ مطلب دنیا دے وچ بھی تعلق چل دینا تے رب نہ جدہ تعلق ہوئے کہ رب نہ دے مان توڑے گا ان اللہ لا یخلف المیعاد رب اپنے وعدے دے خلاف کدے نہیں کرتا تو گرامی قدر حضرات اللہ نے فرمایا عبادت کرو اس رب دی جنہیں تو ہنو تخلیق کیتا ہے 5 وقت دی نماز بھی عبادت ہے صرف حقوق اللہ نماز روزہ حج زکاة ہی عبادت نہیں حقوق العباد دے بندے نال پیار کرنا بھی عبادت او دیئے انہیں انہوں ہی اپنی عبادت دے کھاتے چی رکھے
فرمایا جڑے میرے بندے نے انہاں نال پیار کر میں تینوں اے بھی عبادت دا شمار کر کے تینوں اے دی بھی نیکی تے ثواب دے دے. میری ملت دے نوجوانوں اللہ والے عبادت بھی کر دے سن تے حقوق العباد بھی. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی سیرت وچ میں پڑھیا اور غوث پاک دی سیرت وچ پڑھیا کہ اس ساری رات عبادت کر دے سن, مکمل قرآن ایک رات پڑھ دے سن. اساں تے کدے زندگی گزر گئی تے نہیں نہ پڑھیا پورا, یاد ہی نہیں پورا قرآن پڑھیا. کتنے سال گزر گئے, بچپن چ ہو رہے کدرے پڑھیا ہو گئے, پر یاد نہیں قرآن مجید مکمل کی کتنی دیر ہو گئی تھی. وہ کی کر دے سن, ایک رات ایک قرآن پورا پڑھ دے سن. انہیں یاد رکھو کہ وہ دو دو نفلاں چی پورا قرآن پڑھ جاندے سن. پر سویرے اٹھ کے کی کر دے سن, اے نہیں کہ رات جاگی تے سارا دن سورے نہیں. وہ کی کر دے سن, رات جا کے قرآن پڑھیا تے سویرے اٹھ کے کی کیتا کہ پتہ کیتا محلے چ کوئی بیمار تے نہیں, او دا پتہ لین چلے گئے. ساڑھے کل اتنا بھی وقت نہیں کوئی مر جائے تے فاتحہ پڑھائیے. او ڈھونڈ کے ویکھ دینے کہ محلے چ بیمار کھونے, او دی خبر گیری واسطے چلے جان دینے. پھر پتہ کر دینے کہ محلے چ شادی کسی دی بچی دی ہوئے, او دے گھر جا کے نا تے تھوڑا جا پیش کر رہے تھے. آکھیا اب میرے والو اپنی بیٹی دی شادی وچ تھوڑی مدد اب میرے والو لے لو, پر چھپا کے رکھیو کسی نو دسیا جے نا. پھر کی کر دینے, محلے چ ویکھ دینے کسی دے گھر فوتگی ہوئی تو دے گھر فاتحہ پڑھ کے آئیے, افسوس کر کے آئیے. پھر ویکھ دینے کہ آج محلے چ کسی دے گھر کو جو پکیا کہ نہیں, تے جو نہیں پکیا تے انہوں تھوڑی مالی امداد کر کے اونا تے ویکھنا کوئی مقروض نہیں, او دا قرضہ اتار کے آ جائیے. کاروبار بھی کر دینے, عبادت بھی کر دینے, رات بھی جاگ دینے, لوگاں دی تیمارداری بھی کر دینے. یعنی جگ بھی راضی ہے تے رب بھی راضی ہے. انہاں صرف رب ہی نہیں جگ بھی راضی رکھیا. اللہ والیاں دی سیرت ہے, انہاں لوگاں نے عبادت صرف نماز روزے حج زکات نو نہیں سمجھیا, اللہ دے بندیاں نال محبت کرنا بھی انہاں عبادت دے کھاتے چ شمار کیتا. گرامی قدر حضرات, اللہ نے ارشاد فرمایا اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم. میں اکثر کہنا کہ پل صراط دے 7 مرحلے نے, نمازیاں بھی گزر جانے. اے تسی سڑک تے جاؤ تے جگہ جگہ پولیس والے ناکہ لگایا ہوندے نا. پہلے ناکے تے توانوں کھلار کے پوچھ دینے شناختی کارڈ دکھاؤ, اگلے تے جا کے پوچھ دینے ڈرائیونگ لائسنس دکھاؤ, پھر پوچھ دینے تسا ہیلمٹ پہنے کہ نہیں. یعنی مختلف ناکے لگن, کوئی نہ کوئی توانوں اصول سکھایا جاندہ ہے, کوئی قانون پوچھیا جاندہ ہے. پل صراط اتے 7 جگہ فرشتے ناکہ لگایا ہوگا. پہلے ناکے تے جدو گزرنا ہے تو پوچھا جانا نمازاں دکھاؤ جی. جب پوریاں نکلے تے چلو اگے ناکہ لگا ہوگا, فرشتے دا پوچھن گے ہاں جی حاج والی رسید وکھاؤ. جب کیتا تے چلو اگے زکاة والی فرشتے اندر ناکہ ہے, ہن زکاة چیک کراؤ دے کے آئے کہ نہیں. پھر اگے ناکہ لگا ہوگا ہاں جی ہن تسی دسو کہ تسی ایمان قبول کیتا کہ نا. اس اور ناکے آخر تے ناکہ آئے گا, آخر تے 7واں ناکہ جتھے بڑے بڑے نمازی پھنس جانے, بڑے بڑے حاجی پھنس جانے, بڑے بڑے راتاں گزارن والے پھنس جانے, بڑے بڑے سخی پھنس جانے. کیوں؟ کیونکہ انہاں پچھلے سارے اللہ دے حق تے ادا کیتے, پر بندیاں دے حق چ ڈنڈی مار گئے. اتھے بندیاں دے حق پوچھے جانے, کھلار کے پوچھا جانا 10 ماں دا حق ادا کیتا, ابو دی خدمت کر کے آیا, بہن دا خیال کیتا, محلے دار دا خیال کیتا, کسے دا دل سے نہیں توڑیا, کسے دا مال غصب کر کے سے نہیں آیا. اوتھے کھلار کے پوچھا جانا ہے. اکثر سنانا کہ ایک بادشاہ اپنا لشکر لے کے جنگل چو گزریا تھے, جنگل چو تھوڑی دیر قیام کیتا, اوتھے ایک گائے پہ چردی سی, اوتھے لشکر نے گائے نو پکڑیا, ذبح کیتا, کباب بنائے, گوشت بنایا, تکے کباب بنا کے تو گائے کھا گئے. سویرے جدو بادشاہ دا لشکر ٹوریا تے سامنے ایک گاؤں, اس گاؤں دے اندر ایک بیوہ مائی, اس مائی نو جا کے دسیا کسی نے کہ او جڑی تیری گائے سی نا او بادشاہ دے لشکر نے پکا کے کھا لئی. مائی سویرے اپنے گھروں نکلی, ادھر بادشاہ دا لشکر جنگل چٹو رہا, رستے چک نہر آئی تے نہر دے اوپر ایک پول تے مائی پول تے کھلو گئی.
جدو بادشاہ دی سواری گزرن لگی تے مائی نے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے کہا بادشاہ ذرا زمین تے آ. بادشاہ زمین تے آیا. مائی کہہ لگی او سامنے گاؤں دی میں ایک بیوہ خاتون میرے کل ایکو گائے سی جدہ دودھ بیچ کے میں گزارے کر دی سا. رات تیرے لشکر نے میرے گائے پکا کے کھا لئیے. بادشاہ میں تینوں صرف اے پوچھنائیاں کہ حساب ایس پولتے دینا ہی کہ اوز پولتے دینا ہی. بادشاہ دی چیخ نکل گئی. انہیں روکیا کیا مائی اس سے پولتے حساب لینا اتھے نہیں دیتا جانا. انہیں 70 گاما لے کے مائی راضی کر لئی. 70 گائیاں دے. میری ملت دے نوجوانوں صرف عبادت نہیں کہ نماز روزہ نہیں او دے بندیاں دا خیال بھی کرنا پینا وکھنا پینا ہے کہ اتھے او جڑا آخری ناکہ ہونا ہے اتھے میں کدھرے پھاس دے نہیں جانا. کی جواب دیوا گا؟ نیکیاں بھی دینیاں پہنی ہیں تے گناہ بھی لینے پہنے ہیں پھر بھی کھاتا مکمل نہیں ہونا. تو رب تعالیٰ نے قرآن مجید کے اندر اور نبی کریم علیہ السلام نے احادیث کے اندر سانوں اے آداب سکھائے نے عبادت دے کہ حقوق اللہ بھی عبادت ادا کرو حقوق العباد بھی ادا کرو. اللہ دی بارگاہ چ جھکن دے نال نال سویرے اٹھ کے تے دے بندیاں دا بھی خیال کریا کرو. پیار تے محبت کرو. حقوق اللہ بھی ادا کرو حقوق العباد بھی ادا کرو. اے اسلام دا حسن ہے. نبی کریم علیہ السلام دی حیات طیبہ پڑھو. رسول کریم علیہ السلام راتاں گزار کے دے سن کہ انہیں کے پاؤں سوج جاندے سن. تے اماشا صدیقہ نے کدن ویکھ کے تے رو کے عرض کیتی یا رسول اللہ تسی تے اللہ دے برگزیدہ بندے ہو کہ تواڈے صدقے رب نے پوری کائنات بنائی ہے. تسی انہاں کیوں جاگ دے ہو کیوں اتنی مشقت کر دے ہو کہ پاؤں سوج جاندے نے. نبی کریم نے فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا. فرمایا میں دا شکر گزار بندہ نہ بنا جنہیں آمینہ دے یتیم پتر نبیاں دا امام بنا دیتا ہے. رات میرے نبی جو گزار دینے کہ ویکھن والے نو خیال آؤندا کہ اتنا کیوں جاگ دینے پاؤں سوچ جان دینے مگر سویرے اٹھ کے تے نبی کریم مسجد نبی دے امام بھی ہوں دینے صحابہ دے امام بھی ہوں دینے. بدر احد حنین خندق دیاں جنگاں بھی اللہ دی واسطے کیتیاں جا رہی ہیں. بیماران دی بیمار پرسی بھی کیتی جا رہی ہے. اپنے موڑیاں تے چک کے بوریاں میرے نبی غریباں دے گھراں چ بھی چھوڑ کے آ رہے ہیں. رسول کریم علیہ السلام پتھر مارن والے نو دعاواں بھی نال نال دیتے جا رہے ہیں. یعنی کہ حقوق اللہ بھی ادا کیتے جا رہے حقوق العباد بھی ادا کیتے جا رہے. جگ بھی راضی کیتا جا رہے رب بھی راضی کیتا جا رہے. اے اسلام دی تے مسلمان دی زندگی دا حسن ہے. اللہ تعالیٰ سانو توفیق عطا فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.